جانے جہنم چ اللہ کہہ کے دس تیرے کول کی اختیار سی جیڑا تینوں جہنم چ سٹن دا کہہ دیندا ہے اللہ کی کوئی اختیار نہیں سی اس ایک جملے دی وجہ تو اے بندہ جہنم چ ڈر گیا جنوں آکھیا او جنت چ ڈر گیا اس واسطے مشرک ہے باقی پلیت تے شک نہیں بلا وجہ کسی نو مشرک نہ کرو انسان دی اصلاح کرو ہاں اگر میرے عقیدے چ کمی ہے آسن انداز نال حدیث ہی منظر ہے سمجھاؤ قاری صاحب دی اے پیغمبر دی حدیث پڑھو تے صحیح دا معنی کی بندا ہے اے قرآن دی ایت پڑھو تے صحیح ہمسایہ بھی انہوں اس طرح سمجھاؤ رشتہ دار انہوں انج سمجھاؤ یار قرآن تے پڑھ کے ویکھ کی کہہ رہا ہے مشرک بندہ اللہ نو بڑا برا تے ایہی گل میرے پیغمبر فرماندے نے کہ اللہ دا بندے تے حق ہے وے حضرت معاذ نو اللہ دے نبی کہہ رہے نے اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا اور بندے دا اللہ دے حق کی ہے جی اللہ دا حق ہے تے بندے دا بھی تے اللہ دے حق ہے نا آمینہ دے نال علیہ الصلوۃ والسلام فرماندے نے آپ فرماندے نے بندے تے بھی آخر بندے تے بندے دا بھی تے اللہ دے حق وے اور بندے دا اللہ دے حق کی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندے دا حق اللہ تے ہے وے بندے کولوں گناہ ہو جائے اللہ اپنی رحمت نال معاف فرما دے بندے تو گناہ ہو جائے اللہ اپنے بندیاں نو اپنی رحمت دے نال معاف فرما دے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اتنا اہم ہے مسئلہ ہے میرے پیغمبر نے حضرت معاذ دی اس طرح دی تربیتاں فرمائیاں نے میرے پیغمبر بڑے مان دے نال بڑے فخر دے نال جڑے علاقے چ دل کردا حضرت معاذ نو روانہ کر دیندے اپنے پروانے نو روانہ کر دیندے بلکہ میں تے پڑھیا سیرے صحابہ دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ حضرت ابوبکر صدیق دا دور آیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور آیا اے میرے پیغمبر دے صحابہ اگر کسی دے گھر تے ویکھدے تبلیغ دی ضرورت ہے لوگ دین اسلام تو دور نے تے میرے پیغمبر دے پروانے حضرت معاذ دا انتخاب فرماندے کیونکہ تربیت میرے آقا فرمائی ہے آمینہ دے نال علیہ الصلوۃ والسلام نا زندگی دا آخری سال ہے تے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت معاذ نو بلایا سبتوں کی والی ذرا غور کرے تے ویکھ لو میرے نبی نو اپنے پروانے نال پیار کیوں ہے پیار کیوں ہے میرے نبی دے پروانے نے آقا نو منن دا حق ہی ادا کر چھڑیا ہے حق ادا کیتا ہے بندہ کسی دے معیار دے مطابق اترے نا کوئی افسر ہوئے والدین ہوں اولاد اگر والدین دے معیار دے مطابق اتر جائے تے ماپے اولاد دی سوچ تو بڑھ کے اودے نال محبت کرنا ایہی حالت مالک دی ہوندی ہے میں قربان جاواں میرے نبی دے پروانے دے جدوں سونے نبی نے تربیت فرمائی ہے ساری زندگی حضرت معاذ نے شرک دے قریب نہیں اللہ دی ذات دا خیال فرمایا اور جڑے
صحابہ دی طرح ایمان لیا کر